آخری سلام کی ٹائم مالک غازی شاہین شادی پاک زرید ہوتے ہیں. اللہم صلی علی محمد و علی محمد و عجل فرج آل محمد. اللہم صلی علی محمد و علی محمد و عجل فرج آل محمد. سجدا آلوی دئی یہ آخری سجدہ سلام ہے ایندے بعد اساں کربلا مولا دی نگری کنے الوداع کر کنے روانگی کرے سوں واپس تو پاک غازی شاہین شادی پاک مشک. اے پاک سیدہ دے جڑے ایام فاطمیہ آندے پن نا اون مناقبت دے نال منسوبیت دے نال مالک سائن دا جڑا در جلایا گیا ہے اے او منظر کشی کیتی پن. پاک سیدہ تیرے دشمن تے لعنت بے شمار. مالک علی مولا مالک غازی مولا وڈی سین تے وڈے ارمان وڈے ارمان وڈے ارمان وڈے ارمان. جلیا ہیا لکڑیاں دریا جلیا ہیا در پاک. ہائے ہائے سیف ذوالفقار اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. پاک غازی شاہین شادہ دیدار تکو کروا گی نا میرے حق دعا ڈھیر ساری مقصد مالک مکم مقصدی خریت لے وے. اسلام علیکم یا قمر بنی حاشم یا سکائے معصومہ یا حجاب سیدہ. اسلام علیکم. ہاں وے تسیہ دیا اس مولا غازی مولا تری بھین دے پردے تو صدقے میرا مالک مسافرہ شام سین دے وڈے حرمان کریم کربلا دے بھجدے گھوڑے تو لہن دے وڈے حرمان وڈی سین دے وڈے حرمان میرا مالک تو ماشک بھرئی. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد. غازی شاہین شادی پاک ذریعہ جو تو ویڈیو ممنون ہے کوشش کرے سان جے تک وین سکسی میں ضرور کوشش کروے سان زیارت کروانا دی. اللہم عجل ولی اکل فرج. اللہم عجل ولی اکل فرج. اللہم عجل ولی اکل فرج. Thank you.